الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما رسول اللہ وعلی آلک وصحابک یا اللہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تائیدار احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد تمام احباب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بانی محفل جناب حضرت علامہ مولانا حافظ محمد علامہ ریاض حسین نقشبندی صاحب اور بانی محفل جناب محمد امتیاز حسین، محمد الطاف حسین، محمد نواز حسین، سیٹھ محمد عابد شہباز صاحب اور ننھے منھے بچے بھی بیشنی علی عثمان احسن فیضان صاحب اور انہاں سنگیاں نے محفل پاک دا انتظام کیتا۔ دعا ہے اللہ کریم انہاں دا انتظام کرنا اور انہاں محفل دے اندر جس لحاظ نال بھی معاملت کیتی ہے اللہ کریم قبول و منظور فرمائے۔ اور آج دی محفل برائے اصال ثواب محمد نواز حسین رحمانی صاحب، فوجی محمد حسین رحمانی صاحب
اور محمد عابد شہباز امان رحمۃ اللہ علیہ۔ دعا اللہ کریم اللہ ان ہستیاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے۔ جنمن تقریر ماشاءاللہ کافی ہو گئی ہے، اسی ہوں آئے ہیں تو اسی آکے چلو بندے محبت والے ہیں، اسی بھی کوئی چند منٹ تھوڑے نال گفتگو کر لیں، بس چند منٹ ہی۔ اللہ قرآن پاک میں ارشاد فرماتا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، جڑے اللہ والے نے، جڑے اللہ دے دوست نے، نہ ہی انہاں نوں خوف ہوندا ہے تے نہ غم ہوندا ہے۔ جڑے اللہ والے نے، میں گل سمجھا دیواں، اللہ والے ہر کوئی اللہ والے، جنہ بھی اللہ نہ لائی ہوئی ہے، صرف اولیاء نہیں، جڑے بھی اللہ والے جڑے اللہ دے دوست نے، نہ ہی انہاں نوں خوف ہوندا ہے نہ غم ہوندا ہے۔ میں مثال دے دینا، بندے دے کول کوئی پیاری چیز ہوئے، اعلیٰ چیز ہوئے، قیمتی چیز ہوئے، علامہ ریاض صاحب ان دے گم جان دا، کھو جان دا، دور چلے جان دا خوف ہوندا ہے۔ کوئی چنگی شے ہوئے نا تو ان دے کھڑین دا گم نہ ہو جاوے، وہ خوف رہندا بندے میرے کو کھڑی نہ جاوے۔ اگر بندے دی اعلیٰ چیز، پیاری چیز، قیمتی چیز گم جائے، کھو جائے، دور چلی جائے، ان دے کھو جان دا، دور چلے جان دا غم ہوندا ہے۔ لیکن اللہ والیاں دا مقام اور مرتبہ اور ہے، اج ایتھے نے تو خوف نہیں، کل ہوتے ہون گے روزے محشر دے غم نہیں ہوگا۔ سمجھ آگئی دی گل دی؟ از ایک دی گل کران گے، بس سمجھ آ جاوے، اے ضروری۔ آؤ پھر اللہ والے دی گل شروع کر لینے۔ ساڈے پنڈاں دے اندر ایک ذات پائی جاندی سی جنہاں نوں ترخان آکھیا جاندا، ہن بھی ہیں، ختم کوئی نہیں ہو گیا، نہ ہی کاد پہ گیا ہے، ایویں سی پنڈاں چوں اٹھا چھڈن۔ سوال اٹھا کیویں چھڈن؟ جواب یہ بڑے سادے جائے، بڑے شریف جائے، ایویں ادھے میانے جا لوگ ہوندے نے، یہ تو کسے پریشان کیتا اگلے پنڈ ٹر گیا، وہ تو کسے پریشان کیتا تے اگلے پنڈ ٹر گیا، کہ ہر روز دی کل کل مکے جٹاں دی۔ اس برادری دی اندر ایک نوجوان ہویا ہے، پیشے دے اعتبار دے نال مزدور ہے، ذات دے اعتبار دے نال ترخان ہے، اور شرافت دا یہ عالم ہے کہ کدی کسے والا چوک کے نہیں ویکھیا، کدی کسے نال اونچی آواز وچ گل نہیں کیتی۔ نام غازی علم دین، کیا بات ہے، میں دانے میری تقریر ایتھے ہی ہوگی جیسے بندے محبت والے بول بولے۔ اللہ تھانوں خوش رکھے اور جزائے خیر عطا فرمائے۔ نام ہے، کیا بات ہے، تسی تو پڑھے لکھے بندے پائے ہیں ماشاءاللہ۔ آپ نے نا عطا اللہ شاہ بخاری دی تقریر سنی، آپ نو پتہ چلیا کہ راج پال کھتری نے حضور دی گستاخی کیتی۔ ہن بندے دا عشق چیک کریا جی، انہاں چھورا لے لیا اور سلانتی دے گریبان نو انی دیر تک نہیں چھڑیا جنی دیر تک واصل جہنم نہیں کیتا۔ افضال صاحب حیرانی والی یہ گل ہے کہ جڑے بندے کدی کسے والا چوک کے نہیں ویکھیا، کدی کسے نال اونچی آواز وچ گل نہیں کیتی، صوفی صاحب انہیں قتل کر چھڑیا ہے کہ ایڈے سادے بندے نو، ایڈے شریف بندے نو ایڈا بے خوف اور ایڈا بے غم کیڑی چیز کر چھڑیا ہے؟ جانے من جیڑی چیز نے غازی علم دین نو اس مقام اور مرتبے تے فیض کیتا ہے، وہ چیز دا نام عشق مصطفیٰ ہے۔ جدوں آپ نے نا اس لانتی نو، اس لائن نو واصل جہنم کیتا تے میاں والی دی جیل دے اندر قید ہوئے،
محمد علی جناح تو سارے جانتے ہو نا، پاکستان بنان وچ بڑا اعلیٰ کردار ہے۔ محمد علی جناح بڑے اچھے وکیل سن، اس دور دے بڑے اعلیٰ وکیل سن۔ آپ ملن واسطے آئے غازی علم الدین نو تے آکھدے نے کہ میں تھوڑا پچھلا ریکارڈ چیک کیتا ہے، تھوڑا بیک گراؤنڈ چیک کیتا ہے، تھوڑی بڑی سادہ جی ہسٹری ہے، تھوڑی جوانی بڑی پاک ہے، پر تھوڑے تے ایک الزام لگ گیا کہ تسی قتل کیتا ہے۔ ایک واری انکار کر دیو کہ میں قتل نہیں کیتا، انہاں کو آزاد کرانا میرا کام ہے۔ علامہ ریاض صاحب آپ نے جواب پتہ کی کیتا؟ آپ فرماندے نے کہ میری زندگی وچ اور کوئی ایسا عمل نہیں جندے تے مینوں فخر ہوئے، مینوں ناد ہوئے۔ گل بھائی سمجھ آجے، میری زندگی وچ اور کوئی ایسا عمل نہیں جندے تے مینوں فخر ہوئے، مینوں ناد ہوئے، اور میں حضور دی ناموس تے پہرا دے کے، عبدال صاحب میں حضور دی ناموس تے پہرا دے کے فخر کرنا اور ناز کرنا اور اللہ دا شکر ادا کرنا، اللہ نے میرے توفیق عطا فرمائی ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ، حق چار یا علی زندہ آپ فرماندے ہیں کہ میری زندگی میں اور کوئی ایسا عمل نہیں جندے تے مینوں فخر ہوئے، مینوں ناز ہوئے، میں حضور دی ناموس تے پہرا دے کے فخر کرنا، ناز کرنا، اللہ نے میرے توفیق عطا فرمائی ہے۔ حضرات دی وقار اللہ والیاں نے غازی صاحب جو سے گل دی بڑی خوبصورت ترجمانی فرمائی ہے۔ آپ فرماندے نے جے کر یار دینا دا ملے تانا جو لپا لئے ٹک دیئے نا۔ آئے سجنہ آواز میرنا مل کے پڑھو، جے کر یار دینا دا ملے تانا جو لپا لئے ٹک دیئے نا۔ حضرت علامہ مولانا الحاج حافظ محمد عبد شہباز اوان رحمت اللہ علیہ آپ شعر پڑھ دے آئے اور سان بھی سکھا گئے نے، کی سکھا گئے نے، اے سکھا گئے نے جے کر یار دینا دا۔ بھائیوں میں نے بھی پتہ ہے سردی ہے، میں بھی یقین کر جو تھوڑے نال بیٹھا ہوں، آج ہاتھ کٹ کے پڑھ لو اب شہباز اوان رحمت اللہ علیہ نو پتہ چل جائے میرے شکیر دے بہ کے میرے مشن نو کامیاب کر ہے۔ ہاتھ کٹ کے پڑھ لو جے کر یار دینا دا ملے تانا جو لپا لئے ٹک دیئے نا۔ تے جے کر یار دینا دے ملے سولی جھوٹا لے لئے پشاٹیے نا۔ یقین کر جو میں آج خوش ہو گیا اپنے بھائیت مل کے پڑھ لو جے کر یار دینا دا جو لپا لئے ٹک دیئے نا۔ حضرت دی وقار کربلا دا میدان 9 محرم دی رات میرے مولا حسین ارشاد فرمایا
جیڑا جانا چاہتا چلا جائے میں سارے دے راضی ہوں میرے مولا حسین فرمایا جیڑا جانا چاہتا چلا جائے میں سارے دے راضی ہوں میں نے شاک پہ آئی اس جملے دی سمجھ نہیں آئی میں تاں گال کی تھی میرے مولا حسین فرمان دے جیڑا جانا چاہتا چلا جائے میں سارے دے راضی ہوں جاؤ اپنے بیوی بچیاں گل چلے جاؤ انہاں دی دشمنی میرے نال انہاں دا مسئلہ میرے نال میرے مولا حسین حکم فرمایا علی اکبر چراغ بجھاؤ جیڑا جانا چاہتا چلا جائے چراغ بجھائے گئے خیمے میں حال چل ہوئی تھوڑی دیر بعد چراغ جلائے جڑے دور بیٹھے سن اور قریب ہو گئے آئے آئے بولو سبحان اللہ حضرت دی وقار تھوڑی دیر بعد چراغ جلائے گئے جڑے دور بیٹھے سن اور قریب ہو گئے میرے مولا حسین فرمایا کہ کیوں نہیں عرض کر دل سونیا اگر تھوڑا چھوڑ کے چلے گئے کل روزے محشر تھوڑے نانے نو کی منہ وکھاوا عرض کر دل سونیا اگر تھوڑا چھوڑ کے چلے گئے کل تھوڑے نانے نو کی منہ وکھاوا عرض کر دل سونیا اگر اللہ نے زندگی لکھی ہے تھوڑے نال گزاراں گے اگر اللہ نے شہادت لکھی ہے تھوڑے قدمہ دو قربان ہو جاواں گے اور بھائیہ امت مسلمانوں ایہی پیغام دے گئے جے کر یار دلادا ملے تانا ہٹیے نا جے کر یار دلادا ملے جھوٹا لے لئے پشاٹیے نا تجھے کر یار دنادا ملے تانا جولی پا لئے ٹھٹیے نا حضرت دی وقار میانی دے قبرستان دے اندر لوگ آدھی علم دین شہید دی زیارت پہ کر دیں آل نبی اولاد علی پیر سید جواد علی شاہ صاحب تشریف لے کے آئے لوگاں نے رستہ چھوڑیا شاہ جی آؤ عاشق رسول دی زیارت کر لو جدو آپ قریب آئے لوگاں نے چہرے تو کپڑا ہٹایا آپ فرماندے نے کپڑا چہرے تو نہ ہٹاؤ کپڑا پیرا تو ہٹاؤ بھائی زمانے دی آنکھنے او منظر بھی تکے آئے ترکھانا دے منڈے دے پیر نے سیدہ دے بوسا پلیندن لوگ عرض کیتی شاہ جی لوگ چہرہ چم دے نے تسی قدم پہ چم دے ہو شاہ جی فرمایا لوگو گادی دا چہرہ سرکار نے چمے آئے غلامانو قدم چمنے چاہی دے حضرت دی وقار عرض کیتی گادی علم دین بڑا مقام پایا جے بڑی شان پائی دے
सैयदादे थोड़े कदम पे चूमदे ने आप फरमांदे ने मैं नीवा मेरा मुर्शिद उच्चा ते मैं उच्चियां दे संग लाई ते सदके जावा कोई उन्ना उच्चियां कोला जिन्ना नीवियां नाल निभाई। उच्ची बोलो सुभान अल्लाह। क्या बात है। हजूर दे नाम ते किंज बोली दा समात करो। आखिरी गल हजूर दे नाम ते किंज बोली दा समात करो। साहबी रसूल ने पेशे दे एतबार दे नाल मजदूर ने ज़ात दे एतबार दे नाल हबशी ने। नाम है हज़रत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु। आप दी सादगी दा ये आलम है। बच्चियां ने गले दे अंदर रस्सी पाई होनी कोई इधे खींचता है कोई इधे खींचता है। और आप दा मालिक एडा जालिम सी दिल करना रोटी देनी दिल करना ना देनी। वैसे ते सारियां दा मालिक अल्लाह है लेकिन जिन्हें आप खरीदिया उमैया बिन खलफ एडा जालिम सी दिल करना रोटी देनी दिल करना ना देनी। और धोपे छाए गर्मी सर्दी जिथे मालिक लाया चुप करके लगे ने उफ नहीं की। और वैसे गुलाम दा हक ये बनता है कि जिथे मालिक लाए चुप करके लगा रहे उफ ना करे। लेकिन जदों तब्दीली आई है ना वो असल तब्दीली सी साढ़े वाली तब्दीली नहीं। मंजर ये है गरम रहे थे बिलाल लेटे हुए ने सीने दे उत्ते पत्थर काफर मारते ने बिलाल मट्ठा पढ़। सवाल है कि मट्ठा पढ़िया ने बोलो भाई दब दब के पढ़ते रहे ला इलाहा इल्लल्लाह। भाई हैरानी वाली ये गल मुड़ उत्थे आउंदी पई है जिथे पहले मुका छड्डी। गल मुड़ उत्थे आ गई है कि एडे सादे बिलाल एडे शरीफ बिलाल एडा बेखौफ और एडा बहादुर किहड़ी चीज कर छड़िया है। अफजाल साहब जिहड़ी चीज ने बिलाल इस मकाम और मर्तबे ते फैद किया है वो चीज का नाम इश्क रसूल है। भाई हुण गल दी समझ आ गई है। कोई साहबे ने अल्लाह दे वली ने जिन्ना भी अल्लाह सोने नाल लाइए जिन्ना भी हजूर नाल इश्क किया है उन्होंने मकाम बड़ा मिला। तो फिर जेड़े हजूर नाल इश्क कर लो फिर उन्हों का मकाम तो बड़ा कमाल होंदा है ना। फिर उन्हें बारे भी गल सुना दईए। हज़रात दी वकार इश्क वाले ने बड़ी कमाल गल की। आप फरमांदे ने इश्क करदा अपनी मर्ज़ी दे नायरा वेखदा ना कुरा वेखदा इश्क करदा अपनी मर्ज़ी दे नायरा वेखदा ना कुरा वेखदा जिथे चावे झुका देवे आशिके दा सर नायका वादना करबला
حضرت دی وقار عشق کنوں کہندے سماعت کرو مولا علی سرکار روایت فرماندے آپ فرماندے نے میرا بچپنا سی معاذ اللہ مکے دے کافر سرکار نو نقصان پہنچانا چاہندے سن اور ایک بندہ بلند آواز نال پکار رہا سی کوئی ابو بکر نو بلاؤ آج ہوندے یار تے اوکھا ویلا آپ فرماندے نے ایک بندہ بازار وچ دوڑ کے آ رہا ہے پیراں وچ جُتی کوئی نہیں آپ فرماندے جدوں میں ویکھیا حضرت ابو بکر صدیق سن بولو سبحان اللہ آپ فرماندے نے پیراں وچ جُتی کوئی نہیں جدوں میں ویکھیا حضرت ابو بکر صدیق سن آپ جلدی نال اس جگہ پہنچے جتھے لوگ سرکار نو مار رہے سن تکلیف دے رہے سن آپ نے کافراں نو پیچھے ہٹایا سرکار دے اوتے لیٹ گئے انہاں سرکار نو چھوڑ کے حضرت ابو بکر نو مارن لگ پئے انہاں ماریا آپ بے ہوش ہو گئے آپ دی فیملی والے برادری والے رشتہ دار پہنچے کافران نے ویکھیا لوگ بہت زیادہ نے دوڑ گئے آپ دی فیملی والے حضرت ابو بکر نو لے کے گھر پہنچے اور سارے انتظار کر رہے نے کس ویلے ابو بکر نو ہوش آوے پتہ لگے کی ماجرا سی لوگ کون سن جدو حضرت ابو بکر نو ہوش آیا والدہ پوچھے ابو بکر کی حال علامہ ریاض صاحب حضرت ابو بکر دا جواب سن کے سینے میں ٹھنڈ پہ جائے گی آپ نے جدو گھر والے پوچھے ابو بکر کی حال آپ فرماندے نے میری چھڑو دسو سرکار دا کی حال بھائی اس بات کہنے عشق کردہ اپنی مرد کان نائراوے کھدا نا قراوے کھدا جتھے چاوے بھائیا کوئی ایری گہری جگہ تے نہیں جتھے چاوے جھکا دے عاشق دا سر جتھے چاوے بھائیا سمجھ آگئی دیا سبحان اللہ جتھے چاوے جھکا دے عاشق دا سر لائق آوادنا کربلا ویکھدا جتھے چاوے بھائی آخری جملے میرے نام محبت نہ پڑھ لو جتھے چاوے جھکا دے عاشق دا سر لائق آبادنا کربلا ویکھدا حضرات دی وقار میری تقریر مکمل میں ساڈا پلان تو بڑا لمبا سی لیکن اپنے سنگیاں ویکھ کے کافی ٹائم بڑا زیادہ ہو گیا لیکن جننے تسی محبت والے بیٹھے ہو نا میرا دل کردا پیا جڑے چلے گئے انہاں دے واسطے بھی دعا کر لئیے تو جڑے بیٹھے ہیں موڈ ہے چلو جی میرے نال محبت نہ پھر پڑھنا اپنی مغفرت بات بھی دعا کر لئیے تو سونے ہیں جڑے واقعے انہوں نے بخشی دے حضرات دی وقار اسی سارے رال گئے دعا کر دیں اللہ سونے جدو آخری ویلا آ جاوے اپنے یار دا دیدار عطا فرمایا اور سارے رل کے دعا کر دیں جدو مراں تے سونے آیا جاویں بھائیوں جندہ دل آئی دعا کر لو میرا اللہ بڑا غفور رحیم ہے سنے نالا ہے رل کے جدو مراں تے سونے آیا جاویں یقین کر جو میں خوش ہو گیا بڑے محبت والے بندے ہو جدو مراں تے سونے آیا جاویں
کھڑا یار مکھا جاوے مینوں کلمہ آپ پڑھا جاوے پڑھی لا بے شک انجھے مان جاؤ ایک کلمہ ساتھی کبرانا بھائی اللہ تو خوش رکھے اللہ حافظ ساؤنڈ صاحب کمال ہو تسی ایک کلمہ ساتھی کبرانا اے فرمانے نبی دیاں خبرانا ایک کلمہ ساتھی کبرانا اے فرمانے نبی دیاں خبرانا نہیں فرق کوئی زیرہ زبرانا پڑھی لا زندہ باد زندہ باد بھائیوں تقریر میری مکمل ہوگی میں دوجی باری دست دا پہنے لیکن پھر تھوڑی جی فرمائش آ جاندی ہے انہاں کہ جی ڈولی دا ایک دا شیر سنا دو تو سنانا بھی بعد ایک دا ہی ہے یہ سوتے نہیں ہوں کام لمحہ ہو رہے ہیں درود پاک پڑھو صلاۃ و سلام علیکم یا رسول اللہ آپ رواندے نے ٹور جانا تماشے والڑنے میلا بھریا بھرایا رہ جانا ایک گالیں جی بھائیوں ٹور جانا تماشے والڑنے میلا بھریا بھرایا رہ جانا تُدھ پانی دائکے ہیں بلبلا میرے ویندیاں ڈھہ جانا بھائی آج کسی نو بچھڑے پیو دی یاد آئے گی کسی نے بچھڑی ماں دی یاد آئے گی کسی نے اپنی بچھڑی بیٹی دی یاد آئے گی کسی نے بچھڑی اولاد دی یاد آئے گی کسی نے اپنے بچھڑے سجڑا دی یاد آئے گی ٹور جانا تماشے والڑنے میلا بھریا بھرایا رہ جانا تُدھ پانی دائکے ہیں بلبلا میرے ویدیاں ڈھہ جانا بھائی آپ شہباد امان رحمت اللہ علیہ دے بیٹے بیٹھے ہوئے جدو آخری باری انہیں اپنے ابو دی منجی اٹھائی ہوئے گی بھائی ساڑھے رشتہ دار والد بھائی جان دو سوا بار جاندن اسی ایرپورٹ تو سی آف کر کے انہیں پر دل روندہ بے ہوندہ ہے پر دل دے کے کونے وچ ایک آس ہوندی ہے ایک ویلا ہونا ہے ساڑھے ابو ساڑھے بھائی واپس آ جانا ہے
پر بھائی جدو انہوں نے اپنے والد دی منجی اٹھائی ہوئے گی علامہ ریاض صاحب نے اپنے ابو دی منجی اٹھائی ہوئے گی دل ہی تک خیال آیا ہوئے گا ہون ساری زندگی ابو گھر نہیں ہوئے ہون سی میں دیارانے ابو کے لے آوے کھلے ابو آواز مارے ہویا پترا ایک میرا کم بھی کر دے آپ پترا پیسے لے لے جیڑی شاید لکھال آئے ہائے بھائی میں نے پتا والد کی محبت ہے یقین کر جو اتنی محبت دیں دیں ایک لفظ بولا فوراں مان لیں دیں جیڑی گال کران فوراں مان لیں دیں اور جنہ دے چلے گئے آئے ہائے اللہ ہی وارث ہے کہ آپ رمان دے نے ٹر جانا تماشے لڑے نے میلا بھریا بھرایا رہ جانا اور جدو علامہ ریاض صاحب نے اپنے ابو نو دفن کیتا ہوئے اور دل خیال دا آیا وگے لائیو یار حوالے اور رب دے مل لجان دے واری میں یاد کرے سا تیرو سامرا سارے بھائیہ پھر دیئے اللہ یار حوالے رب دے مل لجا دے واری اس دنی دے مبارک اوسی تو جس دن پھر دعا اللہ کریم جیڑا سی پڑھیا اور سنگیہ نے پڑھیا اللہ قبول و منظور فرمائے اور صوفی صاحب دعا فرمان گے اور ساڑھا دل ہے کہ اسی اس سادے محترم دے مزار شریف سے جانا ہے ذکر دی سی صورت آلے جانا ہے کافلے دی ذکر دے اندر صورت دے اندر جنہ سنگیاں دا دل ہے ساڑھے نال جان تے ضرور آبیا جے اور فاتحہ خانی کران گے اسی راستے دے اندر چل دے جاوان گے اور ذکر کر دے جاوان گے الحمدللہ تسی بڑی ہمت کیتی ہے ذکر دے اندر شامل ہوئے ہو اور چاند منٹ دے اندر اور ساڑھے نال شامل ہویا جے اللہ قبول و منظور فرمائے گا